چھوٹے چھوٹے پانی لئی رکھنا تے آپ نے آؤنا وڈے وڈے پانی، جتھے پانی کھڑے کھڑے آ، ایہہ دوروں چھوٹا چھوٹا پانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایک منٹ، ایک منٹ، ایک منٹ۔ یار، نکل، ہیٹھ، ہیٹھ یار۔ تھلے کرے تے گتے گتے۔ ہن پھسائی نہیں۔ ہن پھسائی نہیں۔ اے ہن پھسائی نہیں۔ ہن پھسائی نہیں۔ تھلے اٹھ بڑا ہے، نہ ٹریندا پیا ہے۔ پانی ڈوگھا ہے، نہ تریندا پیا۔ اسی 60واں جا جیہڑا نا، بھائی ہوراں دی ہیلپ کردے پیا۔ کافی ٹائم دا چھکی ونے۔ اللہ کرے انہاں نوں ڈھیروں ڈھیر مچھی آ جاوے۔ دسی، آ کما تاں ہی وے۔ کمے دو آئے بندے نے۔ کچھو کمے۔ ہاں؟ جی، السلام علیکم۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے ولاگ شروع۔ 31 اگست سیلابی ریلے توں بعد فیر میں دریائے راوی تے آ پہنچیا ہاں۔ دریائے راوی دا پانی وہندا پیا، تسی ویکھ رہے نے، بگلے پونگے کھا رہے نے تے مچھی نپن دا ارادہ۔ پراں فیضان، تھوڑی ویل پراں کر، اگوں جالی چھڈا۔ ایتھوں ویل تھوڑی پراں چھڈ۔ تے بیٹے نے میں چھوٹے چھوٹے پانی لئی رکھنا تے آپ نے آؤنا وڈے وڈے پانی، جتھے پانی کھڑے کھڑے آ، ایہہ دوروں چھوٹا چھوٹا پانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایک منٹ، ایک منٹ، ایک منٹ۔ چلو جا۔ واندے پانی اوکھا لگنا۔ ایوں لائی، چھکی جا۔ بس چیک کرا۔ بس زور نہ چھکنا۔ واندے پانی چ جال اوکھا چھکیندا یان۔ ہاں جی ابو جی۔ اللہ کرے مچھی آ جاوے، ہاں۔ ہاں جی۔ آ دریا راوی دا پانی واہندا پیا۔ تے واہندے پانی دے وچ اسی مچھی چھکدے پئے آں۔ ہاں جی۔ تھوڑا جیہا اریڑے۔ لگدا ہے نا ایتھے۔ لا نا اریڑے، تھوڑا لائی جا۔ میں کوئی نہیں ڈگا، مینوں پتہ ہے۔ ہیٹھاں تاں لا یار، سوٹی آ ویکھ کیڈے۔ نہ، انہیں ٹھلنا نہ، انہیں تھوڑا۔ محمد یان۔ ہاں جی ابو جی۔ ایں آ جا، بگلیاں کول آ جا۔ وڈا اک دانا یہاں نکل گیا اگے۔ ہاں جی۔ بڑا ترپیا یار، 5 کلو دا پورے دا۔ اچھا۔ تے ہن اللہ کرے تاں اک ہور لگ جاوے نا۔ ہاں جی۔ اپن اک دانا ہی بڑا۔ ہاں جی، اللہ کرے تے۔ ہاں، ٹائم تے کوشش کردے پئے آں۔ میں ہن اگے جا رہیا تے بڑا اوکھا نکلیندا پیا۔ اے تسی دیکھ سکدے یار، بہت اوکھا نکلی رہیا ہے۔ گوڈیاں تے بندہ تھلے جا رہیا۔ بندہ نہیں چھوڑے، پورا بندہ اٹھ۔ کوشش کرنے آں۔ نکل، ہیٹھ، ہیٹھ یار۔ تھلے کرے تے گتے گتے۔ ہن پھسائی نہیں۔ ہن پھسائی نہیں۔ اے ہن پھسائی نہیں۔ ہن پھسائی نہیں۔ چل۔ محمد یان۔ ہاں جی ابو جی۔ اوئے بڑے تھک گیا ہاں۔ ہائے۔ اٹ بڑا کھپا لیندا۔ ہن کسے کھاؤ پیو نے؟ کھاؤ پیو کچھ بھی نہیں آ لے آندا، کچھ بھی نہیں۔ بھکھ بھی لگی کھڑی، پیاس ہی لگی کھڑی۔ اچھا۔ پانی تھوڑا لے آندا، میں کہا مچھی نپ کے جلدی آ رہا۔ اچھا۔ پانی ختم ہو گیا۔ واندے پانی نپیندی نہ پئی، پانی ڈوگھا۔ تے اے نال اولے پاسے نالا جیہڑا ہے، اے اولے پاسے نال نالا ہے، دکھاویں۔ اے وی ڈوگھا ہے۔ محمد فیضان آہندا بھئی ابو اگے رہ چلیے، اوتھے تھوڑا جیہا اگے جا کے جے کوئی نالا ہور آوے تاں۔ تے توں اس طرح کر۔ سامان چا۔ اسی ڈنگا چا لینے آں۔ اوئے ساہ چڑھیا کھڑا۔ میرے ویرو، مچھی حالی تک کوئی نہیں آئی۔ او پچھے آئی آ اک، جدوں لائیو چلا رہیا سی۔ تے ہن ولاگ بنا رہیا، ٹائم ہی تھوڑا ہے، 4 وج گئے نے۔ آہ، اچھا، بہہ رہی ہے فیضان۔ بھلا جیہڑا جتھے دو بگلے بیٹھے، اس پانی نوں ای ویکھ لئی تے ایس نوں ویکھ لئی۔ ہاں، مچھی تے۔ کتھے؟ بیری کول پہلے۔ تے اوہنوں پتہ ہوندا جس وقت تری ہوندی، نظر بڑی تیز ہوندی۔ اچھا۔ ہاں۔ مچھی اوہدے اگوں نکل گئی۔ ایان۔ ہاں جی۔ تھوڑا جیہا نا سامان چا کے نا ایتھے آ جا، جتھے بوتل پئی نا۔ ٹھیک ہے۔ اسی ایتھوں ہی لا کے تے چیک کرنے آں، اللہ کرے کوئی آ جاوے۔ ٹھیک ہے۔ فیضان پھڑ لیا۔ ڈونگھا بڑا پانی ہے یار، ٹھڈا وی ہے، پالا تاں لگدا ہے۔ اچھا۔ مچھی آمدی کائی نہیں پئی، اوہ ہے کہ کھاونی سوکھی ہے۔ مچھی کھاونی بڑی اوکھی ہے۔ کیا کھا فیضان ہے بھائی، اوہناں دا ہی کم خراب کریے۔ ہاں، ڈگ پئے ہو؟ سارا جال ہور میرے وچ کیتا۔ تھلے اٹ بڑا ہے، نہ ٹریندا پیا ہے۔ پانی ڈونگھا ہے، نہ تریندا پیا۔ کوئی نہیں آندے۔ ٹائم ضائع کردا پیا۔ ایان۔ ہاں جی ابو جی۔ میرا سر دسدا۔ چلیے یار، جگہ کوئی نہیں مچھی۔ چلیے یار۔ اوئے ایان۔ ہاں جی ابو جی۔ مچھی کونی آندی۔ اچھا۔ مچھی کونی آئی۔ او بھائی ہوراں نوں شاید آ جاوے۔ ویکھ لینے جال تے بھائی ہوراں لے چل وینے آں تے اوہناں نوں کوئی آمدی کہ نہیں۔ او جال چھکواں پائی ویندے نے، رسے چھکی ویندے نے۔ بلیڈ لگ میں تھوڑی بنا لواں۔ چھکویں جال نال بھائی ہوری بڑی محنت کیتی کھڑے ہن۔ او سرے توں وی تے او سرے توں پانی ڈونگھا بڑا، پانی چھک چھک کے جال نوں ہٹے تھکے پئے نے۔ ہاں، اوراں نوں لایا یار، پر اوہتے پجینا ہی نہیں۔ نہیں اڑیا۔ اڑ گیا۔ میں ایہہ چھکی گیا تاں۔ لایا، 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 لایا۔ آ جا، کوٹو باہر آ جا۔ اتوں دی جا۔ اتوں دی جا، اتوں دی، کوٹو بھائی تے اتوں دی جا۔ بھائی تے جا، بھائی تے۔ میں چھکاواں، ہتھ پواواں؟ جال نوں بہون نہ دیویا۔ بہہ گیا تاں آٹے چ کھب جاسی۔ جال کرے سیدھا کر نا۔ اوئے، اوتے تیرا جھولی لگی، ہاں چیک کر۔ ایتھے کوئی بریتی ہی مائی آ۔ جال پھسیا کھلوتا نے۔ ایتھے بریتی ہی تے اوتھے اس اوراں پجا لو، اولے پاس۔ پھسیا۔ اوتھے تاں آکھا مار سا۔ جا یار، کالو پترا، تو جا۔ جا۔ چل، چل، آ جا۔ ایان اوراں میں وی ہتھ پواواں۔ میں آمدا پیا، میں چھکینا بھائی نوں۔ ویڈیو چلن نہیں تھوڑی۔ اے او وی وچ آمدے۔ او رسا ترٹ گیا اس پاس۔ پتہ نہیں ٹوٹا۔ ٹر پیا۔ ٹر پیا، ٹر پیا۔ پر ایتھے لاؤنا نے ایندے نال۔ ہور پھر۔ پر، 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 پر۔ ہو گیا، واہ، بجا چل۔ لائی چل، لائی چل، بجا چل گیا۔ فیضان، ہتھ پا۔ بھائی، ہتھ پا یار۔ اسی سٹواں جال جیہڑا نا، بھائی ہوراں دی ہیلپ کردے پیا۔ کافی ٹائم دا چھکی ونے۔ اللہ کرے انہاں نوں ڈھیرو ڈھیر مچھی آ جاوے۔ دسی، آ کمبا تاں ہے ہی وے۔ کھچ، کھچ۔ کمے دو آئے بندے نے۔ کچھو کمے۔ ہاں؟ ملی، ملی، ملی۔ با، ہک اگے ملی تے ہک ہن ملی۔ اگے ہک واری اوتھے آئی تاں۔ کنہاں نال؟ تہانوں۔ ہے، چلو۔ آ دو کٹھے۔ یار، تھوڑا پانی سٹ یار، میں ٹک ٹاک بنواؤں۔ ٹک ٹاک بنا لو۔ دوئیاں مچھیاں دا، دوئیاں دا وی۔ لے بھائی، کدھر گیا یار؟ او ٹک ٹاک۔ اور کافی دوروں جال چھکیا، بڑی محنت کیتی نے تے اللہ ذات پاک نے تھوڑیاں مچھیاں دتیاں۔ چلو، جتنیاں انہاں دے نصیباں چ ہون، دو مچھیاں تے تن کچھو کمے آئے نے۔ کچھو کمے تاں اساں چھڈ دینے۔ ہن تہانوں سارے ویورز نوں وکھا رہے ہاں بھئی محنت جیہڑی ہے نا مچھی پھدن دی، اے بہت کرنی پوندی، بڑا وقت ویل کٹنا پوندا ہے۔ تے وچارے بچے وی ویکھو نا، نکے نکے آئے ویندے نے۔ تے سردی دے وچ مچھی کھانی چاہیدی۔ تے اے پانی جیہڑا نا تھوڑا جیہا رہ گیا ہے۔ پارٹ 3 دے وچ دریا راوی اس ٹائم حصیاں دے وچ پانی ہے تے اسی مچھی پھدن دی کوشش کرنے ہاں تقریباً روزانہ۔ تے فصلاں نوں وی ہتھ لگے ہوئے۔ تے ہک ڈبرا تے ہک ملی میرے ویراں نوں آئی ہے، کافی محنت کیتی نے۔ ہاں، ہک ہور پھیرا مار لو، ہالے ٹائم سائی کھڑا۔ جی، لہندے پنجاب دی ثقافت دا اج ایتھے ہی ولاگ ختم کرنے آں۔ دینہہ جیہڑا ہے نا، غروب ہون تے گیا کھڑا ہے سورج۔ منجیاں نوں ہتھ لگ گئے نے، بھائی ہوری کچھ منجی کٹ کے چلے گئے نے، کچھ وچ کھڑی ہے تے ایدے وی پک کے تیار ہو گئیاں نے۔ اے سیلابی ریلے توں بچ گئیاں ہن۔ تے لہندے پنجاب دی ثقافت دا ایتھے ہی ولاگ ختم کردا ہے تہاڈا ویر، تہاڈے کول لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔